الرحمن الرحیم۔ یا اللہ، سویرے سویرے کسے نیک دے متھے لائیں، کل دا بھلا تے کل دی خیر۔ صحیح گل آ، سویر ہو گئی اے، تاں گاہک کوئی نہیں آؤندا۔ ٹائم نال دکان کھولیا کر، تینوں وی پتہ پان کھان دے شوقین کنے لوک نیں۔ ٹائم نال دکان، استاد کون؟ میں۔ تے تسیں کلے ہونا کہ میں؟ شاگرد کون آ؟ میں۔ تینوں میں رکھیا کاہدے واسطے؟ صرف کم کرن واسطے۔ ایہہ کم کریا کر۔ تسیں وی کریا کرو۔ اوئے سویرے آ کے۔ السلام علیکم جی، کی حال آ جی؟ جناب۔ چاند رات مبارک جی۔ جی، تہانوں وی مبارک۔ سارے بوٹا پان شاپ آ؟ ہاں جی، بوٹا پان شاپ، بھائی صدیق ایتھے ہی ہوندے نیں۔ اچھا، ایتھے ہوندے نیں۔ ہاں جی، تسیں کی بوٹا پان شاپ جی، اپنے بوٹیاں دے پان نیں۔ ہاں جی۔ درخت لائے نیں اسیں۔ جیویں تہاڈے اپنے رکشے نیں۔ اینیاں گلاں تہاڈے کول میں پچھیاں نہیں جنیاں تسیں کری جاندے آ۔ تازہ پان۔ او حضور، پان منڈے نے لجا کے مینوں دتا، کہندا جی بوٹا پان شاپ توں آئے آ۔ ہاں جی، ہاں جی۔ میں کہیا یار پان دا ذائقہ وی اچھا آ، کتھا چونا وی اچھا آ، چاند رات آ، کتے ایہہ نہ ہووے ختم ہو جان۔ بالکل صحیح کہہ رہے ہو بھائی تسیں۔ تے میں کہیا بئی چلو پان لوا لئیے۔ ہاں جی، ہاں جی، لواؤ۔ تے کیہڑا لواؤنا اے؟ بھا جی، پان لا دیو چار۔ چار کیہڑے پان؟ چار۔ کیہڑے؟ کیہڑے جی؟ کیہڑے لائی دے آ؟ چار تسیں اکٹھے ہی کھانے آ یا؟ اکٹھے کیوں کھانے آ؟ کی گل آ؟ ایہہ منہ اک آ، میں کتے ایدھر دی تننے آ پان؟ حد ہو گئی اے، تیرا دماغ صحیح اے یار؟ استاد جی، ویسے ہی بھا جی پچھیا، تسیں غصہ کر نہیں، غصہ کیوں کر گیا؟ آکھے چار اکٹھے کھانے آ، مست آں میں۔ حد ہو گئی آ بئی۔ اچھا بھا جی، پان ڈبل لاؤنا کہ سنگل؟ ڈبل کر دیو بھا جی۔ جڈا منہ ماشاءاللہ ڈبل ہی سوہنا لگنا۔ ایہہ ڈبل اے جی۔ ڈبل پان لاؤنا آ تے ذرا چونا برابر دا رکھنا۔ ایہہ دیکھو جی، ایہہ برابر دا اے۔ ہاں، نہیں، ہور برابر کرو ذرا۔ ایہہ دیکھو جی۔ تھوڑا جیہا ہور کرو برابر۔ ایہہ لو جی۔ برابر کی گل آ، تسیں دکھدا تہانوں میں چونا تیز کھانا آ یار؟ نہیں، اپنے آپ نوں برابر کرو، انج کھلوتے ڈگ نہ جایو بھا جی۔ توں نا بہتیاں جگتاں کرنا آ، سمجھ لگی نہیں تینوں؟ میرا تعارف نہیں اے؟ بھا جی، میں تے نوکر ہاں تہاڈا۔ نہیں، جے تینوں جگتاں نا تے کر لا تے جگتاں۔ ہاں جی۔ پر پتر، گاہکاں نال بیسی دا نہیں گا۔ ہاں جی۔ ساڈے گاہک نیں، گاہک جیہڑا باعث رحمت ہوندا اے۔ پیسے کنے تہاڈے کول جی؟ پیسے کی گل آ؟ ہیں؟ ایہہ چونا۔ دوہتا آ میرا بئی بھانجا اے میرا، بئی تینوں میں پیسے دساں کنے آ میرے کول؟ ایہہ پیسے کیوں پچھے؟ میرے کول جنے مرضی ہون پیسے۔ چاند رات، تینوں نہیں پتا بئی کتیا پیسے ہوندے آ۔ ہوندے فیر تہاڈے کول۔ ہاں، اگڑ پچھڑ توں دے کے آؤنا۔ پان کیہڑا کھانا؟ بھا جی، ایہہ دیکھو، چونا دیکھو، کافی اے کہ ہور؟ کافی اے جی، نرم سپاری۔ چونا یار تیز لا دے بھراوا۔ بھا جی، ایہہ تیز ہی اے۔ ہور لا دے تھوڑا جیہا۔ ہور تیز کر دیاں؟ ہاں، ہاں۔ تہانوں بھلا کیہڑا چونا لاؤ؟ ہاں جی۔ ایہنوں پیسے 50 روپے دا پان لانا۔ ہاں جی۔ ایہنوں 150 والا چونا لا دیو۔ او نہیں پتر، ایہہ کہندا تیز لا دیو۔ ہاں جی۔ اندروں بلیڈ پھڑ۔ بلیڈ کیوں پھڑ، کی گل آ؟ ہیں؟ تیز کہہ رہے ہو نا؟ او تیز چونے دی گل کردے، بلیڈ دے وچ جیب کترا آ توں؟ توں میری جیب کڈنی آ۔ او بھا جی، کنا کو تیز لا دیئے؟ آ وڈا برش پھڑ کے لیا۔ وڈا برش کیوں پھڑ، بیٹھک کلی کرنی تسیں؟ وڈا برش۔ بھا جی، ایہہ چلو، پہلے ایہنوں خارش کرنا۔ ہاں، پہلاں خارش کر لے ایہنوں، کٹے نال ستا سی راتیں ایہہ۔ بکرے نال ستا سی اپنے نال۔ بھا جی، آہ دیکھو ہن۔ او بھراوا، ایہہ کی کری جان ڈیا یار؟ او تیز اوہدے نال کر، اینا کرنا یار۔ پسینے توں بغیر خارش کیتی۔ بھا جی، تسیں ایہہ دسو۔ میں نہیں ایہہ کرنا ہیگا، پتا نہیں اوہ کڈا گندا بندہ جیہڑا پسینہ آ۔ بھا جی، ہور لا دے۔ ہاں۔ ایہہ ٹھیک اے بھا جی؟ ہاں، ٹھیک آ۔ ہور تیز کردے آں۔ بس ہور کر دے ہلکا جیہا۔ ہن دیکھو ذرا۔ یار، توں تھکڑ کیوں رہیا پان دے وچ؟ بھا جی، میں نا پان کھانا واں، ایہہ میرا ٹوٹکا اے، ایہہ میرا ٹیسٹ، لوکی دبئیوں پان لین آؤندے نیں، صرف ایہی ٹیسٹ آ۔ جیہنوں کوئی شکایت ہووے، بواسیر وی ہووے، اک تھک پاندے تے ٹھیک ہو جاندا جی۔ پان چ بڑے فائدے ایہناں دے۔ سپاری ذرا، سپاری پا دیو ہن۔ بھا جی، ایہہ کتھا لا رہے آں، کتھا؟ ہاں، کتھا برابر دا لاؤنا ذرا۔ کتھا تھوڑا جیہا ہور لاؤ۔ تھوڑا جیہا ہور لاؤ۔ ایہہ لو جی، لو۔ کتھے دے نال ٹھٹھا لاؤنا۔ توں نا کاکا، کوئی بہتیاں جگتاں نہ کر، سمجھ لگی کہ نہیں؟ اپنے آپ نوں کنٹرول چ کر۔ میں شاگرد آں ایہناں دا جی، میں۔ شاگرد چنگا آ، استاد بولدا نہیں ہیگا، توں بھونکنوں نہیں ہٹن ڈیا۔ لو بھا جی۔ ایہہ پاؤنا کی اے؟ پاؤنا ایہہ تے کی ہے، کی اے توں؟ ایہہ دیکھو نا جی، سپاری کافی اے، دیکھو۔ آہو۔ چلو ہن 800 پا دیو۔ ایہہ لو، ایہہ دیکھو۔ نجمہ ہے، نجمہ؟ ہاں جی، نجمہ ہے جی۔ ہاں، نجمہ نوں ذرا ملاؤ میرے نال۔ اوہ ایہہ چ پاؤ بھا جی نجمہ۔ بھا جی، پتی ہوندی اے نجمہ۔ اوہ پتی ہوندی، اوہ وی نشہ دیندی، ایہہ وی نشہ دیندی اے۔ تسیں نجمہ نوں ملنا نا؟ ہاں۔ اوہ نجمہ پتی دی گل نہیں کر رہیا، ہاں۔ نجمہ کپتی دی گل کر رہیا۔ ہاں۔ اچھا، انج کر، میں توں گھروں پھڑدے آں بھا جی۔ جا پھڑ لیا وے یار، چاند رات آ، جیہڑے پیسے وٹنے what لا۔ پھڑ کے میں لیاواں، مینوں تہاڈے گھر دا ہی نہیں پتا۔ ایہہ دس، دس، گئے نہیں کئی دفعہ ایہناں دے گھر توں؟ اوہ پچھلی نکی گلی نہیں، جیہڑا اگے بوہا بند اے، اوتھے چل جا، جا کے لے آیا، نیلے رنگ دا دروازہ اے۔ اچھا، اوتھوں انج کر کے ٹلی لگی باہر، انج کر کے کھڑکائیں گا، نجمہ وی۔ او نجمہ پتی آ بھراوا، پاگل ہو گئے تسیں یار۔ اچھا، پتی آ۔ ہاں، نجمہ پا۔ نجمہ۔ میں وی کھانا پان۔ سائیڈ توں پان۔ لا حول ولا قوۃ بیٹا۔ میں وی پان کھانا پان۔ پرے ہو جا سالیا، مینوں انج لگدا میرے موڈھے تے رسولی نکلی اے۔ دس تاں سہی میرے، مینوں توں ڈرا ای دتا یار۔ بھاجی، پان 300 والا کھانا۔ بھاجی، 800 پا دیو۔ 800 والا کھانا۔ 800 پا دیو۔ 800 پا دیو۔ 800۔ 800۔ او بھائی، 800 پا۔ 800 ای پا رہے آں۔ اوئے، 800 پا۔ بھاجی، 800 ای پا رہے آں۔ اوئے، ایہہ تاں بھائی، 800 روپیہ پا۔ بینک چ نئیں آئے، پاناں دی دکان تے آئے۔ پا تے 800 پا نا یار۔ روپیہ کہیں پئی، تسیں ساڈے گاہک او کہ ساڈے جوائی او؟ روپیہ پا دئیے وچ۔ او وی 800 پاؤ نا ایہدے وچ۔ تسیں کداں کہیا 800 آ؟ بھاجی۔ چلو 300 پا دیو۔ 300 پا دینے آں، لو بھاجی۔ او بھائی، 300 روپیہ پا۔ بھاجی، 50 روپے دا پان اے، روپیہ 300 اسیں کولوں پا دئیے۔ آ تسیں آپ ای تے کہی جاندے 800 پاؤنی آ کہ 200، 300 پاؤنی، کہیا نئیں ہیگا۔ ایہہ پان دے نال نال لگدا وی جو کرایہ وی کرنا چاہندا جتھے جانا۔ او بھاجی، پتی دا ناں اے 300۔ 50 میرے وی پاؤ۔ او توں پرے چل جا، جان کڈھن والا کھلوتا ہوندا، جا چل جا۔ بھائی، پان کھان آئے آں۔ پان کھان آئے آں، اودھر کی گل آ؟ سڑیا توں، زخمی آ۔ اسیں وی گاہک آں۔ وی تیرا پھوڑا پے جانا نال لگے آ۔ میں کدوں کہن ڈیا وی تسیں قالین ویچن ڈئے؟ آ وے تاں سہی۔ 10 روپے اتھوں پت کڈھ کے ذرا۔ تینوں میں کہیا جمعرات نوں اوہناں نوں جمعرات دے دیا کر، مڑ کے گاہکاں دے کول آ کے کھلو۔ آ ٹاس کر لو، کنے رکھنا؟ کنے رکھنا کی آ؟ اوہنوں دے، رکھنا آ۔ میں صدقہ رکھدا ای نئیں، تہانوں تاں جائز آ، توں لے۔ ایہنوں جلدی پیسے دے دے، ایہدا پھپھڑا باہر آ جانا، میں تہانوں دس دواں۔ اوئے جیمس، جیمس، ایہہ پھڑ، جمعرات نوں لے کے جایا کر ٹائم نال، چل۔ ایکچوئلی کیا کر رہے ہو یار؟ او بھائی، ماسک لا کے گلاں کر، چھٹاں ایتھے لگ۔ تے اردو بولن ڈیا یار۔ ایکچوئلی لاؤ نا پانی۔ I am going. اک منٹ، ساڈے کسٹمر آئے نیں، بڑے معزز کسٹمر۔ 300 پاؤ جی تسیں۔ جی۔ 300 پا دیو۔ 300 پا دیو۔ اج ہانڈی نئیں پکائی گھرے؟ ایہہ لو، 300 پا۔ او 300 روپیہ پا، توں کہیا نئیں بھائی ہن۔ او 300 روپیہ پا لواں میں، 300 روپیہ پا۔ حد ہو گئی اے۔ روپیے 50 دے چار پان لوا لے نیں، لیا اک وی نئیں گا۔ ساڈے کول کہندا 300 روپیہ پا۔ سویرے سویرے نحس۔ او پرے چل جا، توں تاں گندے کماں توں وی گندا لگن ڈیا ایں۔ جا پرے چلے جا۔ اوئے چنگیاں گھراں دیا مستا۔ آ کول کھلوتا میریاں اکھاں نوں پین ڈیا اے۔ گل دسو بھائی نوں، ویسے تسیں کدی کسے نوں تسیں کہیا ہووے، چلو بھیڑیا، 300 کاہدا نہ پا دئیے یار بھائی؟ او یار، ایہنے کہیا 800 پاؤنا یا 300 پاؤنا، کہیا یا نئیں کہیا؟ میں پاگل آں؟ پتی دا ناں لیا، پتی دا۔ او توں تاں پرے ہو جا، بکری باہر آئی ہوندی اے۔ ہاں۔ او تیرے توں لے رہی۔ او تیرے ورگے چار چھ توں گاہک آ گئے نا، تے پوری دکان خالی ہو جانی۔ او یار، گل ایہہ آ وی 300 نئیں پاؤنا، چلو۔ پان توں علاوہ کچھ ہور لینا وی؟ آ گولی سگرٹ ہیگے آ؟ گولی سگرٹ ہے۔ تے ایڈا اوکھا ہو کے کہن ڈیا ساریاں کول آ، تے کوئی کلے کول آ کتے؟ بھاجی، میں کی کراں؟ آ وی توں ہیگے آ۔ ایہہ تے گاہک لڑن ڈیا۔ بھاجی، سویرے سویرے نا تسیں چپیڑاں کھاندے چنگے لگدے او؟ او نئیں، سویرے سویرے کی اسیں چپیڑاں کھان والے بندے آں یار؟ صاحب جی، تسیں سدھی گل کرو۔ ہاں۔ صبح صبح بوہنی دا او توں تاں پرے ہو جا، بھبو ورگی شکل لے کے۔ مرے۔ جیویں تسیں بولن ڈئے او نا، تھوڑی زبان کڈھو، میں تہاڈی وڈھ دیاں۔ ایہہ نہ بول۔ بھاجی، پان لا دیو، چلو جلدی کرو۔ لگ گیا پان بھاجی، لگ گیا۔ گولی تے سگرٹ دے دیو۔ گولی 300 پا دیاں؟ ایہہ لو۔ گولی سگرٹ کنے جناب؟ اک دے دے۔ وڈا۔ او بھائی، ایہہ انار چلاؤنے آ، اک ای، میں تاں پیندا ای نئیں اوہ۔ اوہدا انار چلاؤنے آ لا کے۔ اچھا، شادی دے انار وی چلاؤندے او؟ ہاں جی۔ تسیں کی چلاؤندے او؟ تسیں کچھ ہور ای چلاؤندے او، تہاڈی تیزی دسدی اے۔ میں کہ چلایا، اوہ بالکل سڑ گیا، سیبے والا۔ لو بھاجی، آہ پان پھڑو اپنا۔ او پرے توں ہو جا، کتے دے پیر ورگا منہ آ تیرا، توں تاں پرے ہو جا۔ تیرا گوانڈھیاں دی ہودی ورگا منہ آ۔ ہاں۔ اسیں نئیں پان لینا۔ اوئے نئیں یار، پان ایہدا کوئی لحدہ رکھو۔ او بھائی، توں تے چپ کر، کیسا اوون چ بوٹ پئے ہوندے آ۔ او توں وی چپ کر جا، نالے نال کنجری بنھی ہوندی اے۔ ٹوئے چ بھلے لائے ہوندے۔ او توں وی چپ کر، تندور چ پنچایت رکھی ہوندی۔ توں وی چپ کر، کہی نال چول ونڈے ہوندے۔ او توں وی چپ کر جا، کھبی جیب چ کافر پایا ہوندا۔ آ بھاجی، پان چوپو وی تے پیو وی۔ او توں وی پرے ہو جا، لڈو the to shot ہویا ہوندا۔ وڈے بندے دا فٹبال ہوندا، میں گل ایہہ کرن ڈیا۔ کی کرنا بھاجی، پیسے ہے کہ نئیں ہے؟ پیسے ہے آ۔ تے اوہ پیسے۔ آ اک سگرٹ دتا، اک پان دتا، تہانوں چار پان کہے یار، تینوں سندا نئیں بھائی، کی گجنی آ توں؟ او بھاجی، اک ای بڑی مشکل تیار ہویا اے، چار پان۔ اوہ تیار سا جی۔ میرے وی پیسے دے دے، میرے وی دے دے۔ میرے وی پہلے پیسے دکھاؤ سانوں۔ او توں تاں پرے ہو جا، پڑھیا لکھیا مسلی ہوندا، پرے ہو جا توں۔ مرے توں، توں لے لے، سانوں ڈرایا اے۔ تینوں پیسے لو، پیسے دیو پہلے۔ پیسے دینے آں، ہور کی اے اپنے کول؟ جوس اے۔ ہاں جی، جوس اے۔ جوس ہے، بریڈ ہے ساڈے کول، چپس ہے۔ ایہہ کنے جوس آ تہاڈے کول کل؟ ساڈے کول جی دکان دے وچ کوئی 70، 80 لگے ہوئے نیں۔ ایہہ کی گل، تہاڈے وکدے نہیں ہیگے؟ نہیں، نہیں، جناب۔ ابھی اینے اکٹھے کیتے آ، ایہہ تاں وک جانے چاہیدے۔ اصل دے وچ مین برانچ آ بوٹا پان شاپ سلیمی چوک، جیویں جیویں وکی جاندے اوویں اوویں لائی جائی دے۔ او توں تاں پرے ہویا، سور دی پیپسی ہوندی۔ میں تینوں کی کہیا وا؟ حد ہو گئی اے۔ کہو یزید دا جوائی ہوندا، توں تے چل۔ ہاں، اج منیا وی ساڈا جوائی اے۔ Thank you, thank you. پہلاں مندا ای نہیں سی ایہہ۔ جی، تسی وی چپ کرو، شمر دا گھوڑا ہوندا۔ ہاں جی، کی کہندے؟ چلو میں دینا، کی کی اے؟ عید وی دینی آ۔ بال بڑے۔ عید آ۔ ہیں؟ عید وی دینی آ جناب۔ کیوں، تینوں میں رکھیا آ؟ توں میرا اوکھا ٹائم کڈھدا، میری بڈھی فوت ہو گئی، توں آؤنا ہن۔ اوئے پت، میں جے عید دینا۔ آ وے ایدھر دے، جیہنے پٹ پٹ کے تیرے ڈونگ پائے۔ آ میرے وی پیسے دیو۔ پت، میرے کول عید لیا کر۔ تسی انج کرو کہ اج دوویں رل کے ایہنوں عید دے دیو، میں تہانوں فیر مننا۔ ایہنوں دونیں رل کے نا جواب دیندے جاں کندھاں دیندے ایہنوں۔ جی۔ 10 پان لا دیو ہور۔ او بھائی، او تیرے کول پیسے ہے نیں؟ او یار، 10 پان ہے آ، پیسے ای آ۔ آ ہور میں باندر لئی پھردا نال، پیسے ای آ۔ او یار، آ پیسے دی گل کرن ڈئے بھائی۔ تمیز نال کھلوئی دا۔ ہاں، امان نال لائٹ چل جاوے، انج لگدا اللہ نے ایہنوں پردہ دے دتا۔ وچارا سانوں نظر ای نہیں آؤنا بھاجی۔ اوہ اصل جی تسی بھائی اج نویں گاہک آئے ہو، بڑا پرانا گاہک آ، بڑا گورا چٹا سیگا۔ ہاں۔ اصل چ ایہنوں پٹھان لے گیا، اوہنوں مزہ نہیں آیا، جاندا اگ لا گیا۔ ہاں جی۔ ایہہ تاں پتہ نہیں پورے فیصل آباد دیاں جھوٹیاں قسماں کھاندا وی ساریاں ایتھے پئیاں آ۔ اللہ معافی دے۔ وڈے بندے دا ادھکار ہوندا، میں گل ایہہ کر رہیا واں، جیہڑی گل کرن والی اوہ کر۔ ٹھیک آ کہ نہیں بھاجی؟ دتا کری۔ بھاجی، پان دسو کیہڑے لاؤنے نیں؟ او بھائی، بجلی دے بل توں شارٹ پئی ہوندی اے، میں اوہی تاں کہن ڈیا آں وی 10 پان لا دیو۔ اوئے کھمبے نال کنجری بنھی ہوندی اے، جیہڑی لینی پان۔ کیوں، توں اوتھے کیوں بنھ گیا؟ تینوں نہیں پتہ ہیگا وی امی نوں ایدھر لے کے جائی دا؟ تیری ماں آ، کنجرا کھمبیاں نال بنھدا پھردا اے۔ کجھ حیا کر لا۔ پت، ایہہ اج سویرے سویرے کیہدا منہ ویکھیا سیگا؟ ایہدا آ ویکھ۔ آ کتے دا ڈکار پھسیا ہوندا۔ ایہہ تسی رتیک روشن نوں کی کہہ رہے ہو؟ کون؟ پت، مینوں لگدا کسے نا نحس بندے دا منہ ویکھیا سویرے سویرے۔ تسی استاد جی، تہاڈے اگے شیشہ لگا آ۔ آہو۔ اصل ایہہ تے ایہہ پرانا کسٹمر اے ساڈا، ایہہ تے غصہ ای بڑا۔ ہاں جی۔ کھلونے والی دکان تے میرے نال چلا گیا۔ اوتھے آ کے کہندا، "بھائی، باندر تے دیو۔" اوہ بھائی، اوہ فیصل آباد دا سی، کہندا، "کاکا، اگے ہو جا، توں شیشہ ویکھن ڈیا۔" ہاں، ایہہ وی دروازے اگے مٹھے ریڑھی لا کے، اک بندہ کہندا، "دو مٹھے دیو۔" کہندا، "باجی تے سمندری گئی اے۔" کتی اپنے بچیاں نوں ددھ دین ڈئی، کول کھلوتا کہی جاندا، سارا ایہناں نوں پتہ نہیں گھٹ چاہ لئی وی رکھ لو۔ ایہدا وی پورا خاندان مر گیا تے دادی زندہ۔ میں کہیا، "ایہہ کیوں نہیں مری؟" کہندا، "مچیٹے لائی۔" چل بکواس نہ کر، لیو جی، پان دیو جی۔ لو بھاجی، ایہہ لو پھڑو پان، ایہہ پھڑو پان، پیسے دیو۔ پیسے کاہدے؟ سگرٹ لینا اے؟ 1.5 گھنٹہ ساڈا دماغ کھادا، ہجے وی تہانوں پیسے دئیے؟ پیسے نہ۔ پھڑ، چل جا، کم کر۔